نہیں دیندہ حلالی پتر وہ اپنے 12 لاکھ روپے لا کے اکسی اما وہیں تو حج تے ہے کہ نہیں میار ہن گھنن والی ماں ہی تے 12 لاکھ دتے گھنن والا پیر آئی 5 لاکھ دا کٹا دے چھوڑا گھنن والا شاگرد آئی 5000 دے چھوڑن گھنن والا عام فقیر آئی 5 تے 10 روپے تے 2 تے روپیہ لے سکے دے بھی ٹرکایا ہن تساں دسو ایتھے منگن والا کون تے دیون والا کون نہیں سوچا تساں ایتھے دیون والا سخی خالی کہ سخیاں دا بھی رب ہے دیون والی ذات اللہ دی نا سادے اللہم ہن میرا بھائی درود دا معنی سمجھ ہن دیون والی ذات اللہ دی علی محمد جس ہوتے رحمتاں نازل کرنیاں او تلے ہاتھ محمد دا ہن گھنن والی کتنی بڑی شخصیت ہے ماں واسطے 12 لاکھ تے تساں بھی دیندے ہو چا تے نبی واسطے آدے ہو مصطفیٰ جان رحمت پہ لاکھوں اسادے گھنن والی ذات نبی دی دیون والی ذات اللہ دی ہن اللہ کتنی رحمتاں نازل کر دے اتنی رحمتاں اللہ نازل کریں دے کہ او رحمتاں سینکڑوں دے اندر نہیں ہزاراں دے اندر نہیں لکھاں دے اندر بھی نہیں کروڑاں دے اندر بھی نہیں ارباں دے اندر بھی نہیں خرباں دے اندر بھی نہیں پدماں دے اندر بھی نہیں بلکہ تھوڑی ریاضی ختم ہو ویسی میتھ جواب دے ویسی کیلکولیٹر دے ہنسے ختم ہو ویسن کمپیوٹر بھی ختم ہو ویسن اسادیاں ہیک درود پڑھو اللہ اتنی رحمتہ نازل کریں دے کہ انہا رحمتہ نو دنیا دا کوئی بندہ نہیں جان سکتا وہ اربا خربا تو بھی بہو آگا تو کھڑے لاکھوں سلام اتنی رحمت اللہ نازل کریں دے کہ انہوں نے حضرت صدیق بھی نہیں جاندا کہ کتنی رحمت اللہ نے نازل کی تیاں اے میرا بھائی میرے نبی دا مقام ہے اس واسطے ایسا اللہ نو آکھا حالانکہ قرآن جو دیکھو اللہ تعالیٰ نے کہ فرمائے یا ایوہ الذین آمنو صلو علیہ اے ایمان والو تسا نبی تے درود پڑھو کہ آکھے اللہ نے بے تسا پڑھو تے تسا کہ آکھے غور کرو تھوڑا جیا بس ختم کرسا انشاءاللہ غور کرو اللہ تعالیٰ تھوانو آکھا بے صلو میرے نبی تے درود پڑھو تے تسا آکھے اللہم صلی یا اللہ تسا درود پڑھو رولا ہے کہ نہیں اور بظاہر تا جھگڑا نظر آندہ ہے نا اللہ تھوانو آکھے بے فلان ہون پیو تھوانو آکھے پترے کنک وڈ اے چنے کپ تسا کو نہیں بابا تو آپ کپ رولا ہو سی کہ نہیں پیو تھوڑے پیچھے پیچھے ہو سی ڈاتری چاہ کے تسا گھر آن پے ہو سو تسا آکھ سو آج تا طریقہ لی در دے ہاں تیری طریقہ لک سی نہ کنکالے سیزن تے اگے پیچھے طریقہ ٹھیک ہون دی عموماً نوجوان او جی آج سیریج پیڑے ابن بہانے مرے سو اور ابے تھوانو آکھے فلانا کام کر تسا ابے نو آکھو نہیں تو کر رولا ہے کہ نہیں اتے کہ اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنو اے ایمان والو مومن آکھے جی اللہ کے آدھے اللہ نے فرمایا صلو علیہ میرے نبی تے درود پڑھو تے تُسا آکھے اللہم صلی علی محمد یا اللہ تو آپ درود تو آپ رحمتہ بھیج ہونڈا سو رولا ہے کہ نہیں اے رولا کیوں ہے ایک وجہ تو یہ ہے کہ امام الانبیاء کو جس لئے صحابہ نے پوچھا نا کیف نصلی علیکہ یا رسول اللہ کینج درود پڑھا تھوڑے تے تیری تھوڑی شخصیت کتے تھوڑی ذات کتے تھوڑی صفات تے عادات کتے اساں کتے یا رسول اللہ آپ طریقہ دسو امام الانبیاء نے فرمایا تسا آپ نہ پڑھائے تسا اللہ نو آکو اللہم صلی اللہ کیونکہ نبی دا معاملہ بڑا نازک آئی امام الانبیاء دی شان بہو اچھی آئی امام الانبیاء دا مقام بہو اچھا آئی تے اسا آپ دی شان دے مطابق امام الانبیاء دے مقام دے مطابق درود پڑھ نہ سے سکتے درود اللہ کو منگ نہ سے سکتے اس واسطے ایسا اللہ نو آکے اللہم یا اللہ تیرے نبی دا مقام کے تیرے نبی دی شان کے اے تو بہتر جان دے کتنی رحمتہ نازل کرنی ہے یا اللہ تو آپ نازل کر نہیں تو اے تا دے لاکھوں سلام لاکھوں والی گل نہیں اللہ دے ذمے کیوں یا اللہ ساڑھے اندر بڑے عیوب ہیں ساڑھے اندر یا اللہ بڑے نقص ہیں
بڑے نقصان اسا اپنے عیب دے باوجود اپنے نقائص اور کمیاں دے باوجود اس شخصیت درود کیویں پڑھا جس دے اندر ایک نقطے دا بھی نقص نہیں، اس نبی تے درود اسا کین پڑھا جس نبی دے اندر چھوٹی جئی بھی کوئی غلطی نہیں، اس نبی معصوم تے درود یا اللہ اسا پڑھا بھی صحیح تے قیامت والے دن تو سارے کول پوچھے وے ایویں درود پڑھیں دے۔ اگر اللہ دے نبی دے درود اسا آپ شروع کر دیں دے، اللہ قیامت والے دن پوچھے وے میرے نبی تے ایویں درود پڑھنا آئی وقت ہو سکتا ہے اللہ الٹا کیس چا کرے، کیونکہ کوئی کام کہندے ذمہ لاؤ نا بھئی یہ کام کرنا ہے تے او کام صحیح نہ کرے تو اس کو پوچھ ہوندی ہے کہ نہیں بھئی تیرے جو ذمہ لائے بے فلانا کام کرنا ہے صحیح کیوں نہیں ہویا، اس تے رولا پہ سکتے ہے کہ نہیں۔ اللہ سانو آکھے صلو علیہ اساں درود پڑھ دے تے اسے کوئی کمی بیشی ہو ویندی، اللہ قیامت والے دن سارے کول پوچھیا بھئی انج درود کیوں پڑھے، تو اس واسطے اسا اللہ نو دے اللہم صلی علی محمد، یا اللہ تساں رحمتہ نازل فرماؤ محمد تے، اور محمد اے لفظ ایو جے بولو لفظ کے محمد جسے لفظ بولے نا ڈوہائی ہونٹ آپس وچ مل ویندے اور چنگے زور نال مل دین کہ نہیں، اے ہونٹ بھی ہک بے نو چومیندے جو اتنا مٹھا لفظ ہے محمد تا، اور محمد کس نو آدن الذی یحمد مرتن بعد مرتن، محمد اس نو آدن کہ جس دی تعریف یکے بعد دیگرے کیتی ونجے، یعنی پوری دنیا دے بڑے بڑے دانشور بھی، بڑے بڑے وکلاء بھی، بڑے بڑے صوفیاء بھی، بڑے بڑے علماء بھی، بڑے بڑے اتقیاء بھی، اور بڑے بڑے انبیاء بھی، حتیٰ کہ پوری کائنات مل کے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شان بیان کرے، آپ صلی اللہ علیہ وسلم دی تعریفہ کریں تے سارے تھک پومن اپنے وجود دے پسینے بہا دے من، لیکن امام الانبیاء دی شان اور مقام دا حق وط بھی ادا نو۔ اے محمد و تفعیل فعل للتکثیر، محمد مانے جس دی بہت ہی زیادہ تعریف کی تھی، بہت زیادہ جس دی تعریف کی تھی ونجے کہ پوری کائنات سب تو زیادہ اللہ تو بعد جس دی تعریف ہوئے اس نوازن محمد۔ بہرحال اے درود پہلی چیزیں درود دی حقیقت سمجھ آئی کہ نہیں، اللہ کو دعا منگ دے، امتی منگ دے، کس واسطے منگ دے؟ امام الانبیاء دے واسطے، کیڑے لفظ نال؟ اللہم صلی علی محمد، اور اے درود ایک واری اگر کوئی آدمی پڑھے جانا امام الانبیاء تے، آپ نے فرمایا من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ عشرہ، جڑا ایک واری اللہم صلی علی محمد آکھ کے درود پڑھ سی اللہ اس سے 10 رحمتہ نازل کر سی، اے ہیک پڑھ سی تے اللہ اس دے بدلے کتنیاں کرے سی 10 گناہ بھی معاف ہو سن، ہیک روایتی چاہیا 10 درجے بھی بلند ہو سن، اور سادہ عقیدہ ہے کہ جس آدمی دی طرف اللہ دی ہیک رحمت متوجہ ہوئے او بندہ دنیا چ بھی کامیاب ہے تے آخرت چ بھی کامیاب، تے درود پڑھن نال تا 10 نیکیاں مل دیاں، 10 رحمتاں اللہ دی طرف نازل ہوندیاں۔ بہرحال وقت اگلا مسئلہ جڑا آدمی درود دا میں عرض کیتے مطلقاً منکر ہے، وہ مسلمان نہیں بلکہ کافر ہے، اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ذکر جس آدمی دے سامنے تھی وے اور اللہ دے نبی تے درود نہ پڑھے، آپ نے فرمایا اللہ کرے وہ بندہ تباہ و برباد ہو، ذلیل و رسوا ہوئے۔ اور لمبی حدیث علماء کو سن دے رہے ہو رمضان دے اندر کہ آپ نے 3 سٹیپ تے قدم رکھا، پہلی سیڑھی تے رکھا فرمایا آمین، دوسری تے رکھا آمین، تیسری ممبر دی سیڑھی تے رکھا تے فرمایا آمین۔ وقت آپ نے فرمایا میرے سامنے حضرت جبرائیل آیا، انہاں فرمایا جس دی زندگی چ رمضان آوے اللہ کو اپنے گناہ معاف نہ کرا سکے، دوسرا جس آدمی دی زندگی دے اندر ماں تے باپ موجود ہوئے یا ہیک موجود ہوئے تے انہاں دی خدمت کر کے جنت دی داخل نہ ہوئے تو اس آدمی نو اللہ تباہ و برباد کرے۔ تیسرا آپ نے فرمایا کہ جس آدمی دے سامنے میں محمد رسول اللہ دا تذکرہ ہوئے تے میرے تے وہ آدمی درود نہ پڑھے اللہ کرے وہ بندہ بھی تباہ و برباد ہو۔
وہ آپ دے سامنے جس آدمی دا ذکر ہوئے نام نامی اس میں گرامی آوے او درود نہ پڑے، آپ نے فرمایا وہ آدمی دنیا دا سب تو بڑا کنجوس ہے، سب تو بڑا او بندہ محروم ہے کہ امام الانبیاء دا ذکر بھی ہوئے تے او درود نہ پڑے۔ اس واسطے مسئلہ سمجھ آیا کہ نہیں، درود دا منکر کوئی بھی نہیں، درود دا منکر دا کوئی کافر ہی ہو سی۔ اسا دادے ساری نماز ہی مکمل نہیں جب تک درود نہیں، اسا دادے جب تک امام الانبیاء نو نہ منو کوئی روزہ ہی نہیں، کوئی حج نہیں، کوئی زکات نہیں، کچھ بھی نہیں۔ اگلا مسئلہ ہن اے آ گیا بھائی درود اے تا پڑھنا ہے اللہ دے نبی تے بہت زیادہ پڑھنا ہے۔ اسا دے نفلی عبادت جو سب تو بڑی عبادت ہے درود دی تسبیح۔ مولوی تھانوں وظیفے رسیندے نا، او وظیفے رسیندے تو سہی وظیفے پوچھو شادی والا وظیفہ، ہاں رزق وچ کاروبار وچ برکت والا وظیفہ جی، اور بیوی نو اپنے تلے لاون دا وظیفہ، بیوی آدھی ہے خامد نو تابع کرن دا وظیفہ، مختلف وظیفے تساں گندے ہو، مختلف ورد کریندے ہو۔ اساں دے سب تو بہتر وظیفہ وہ ہے درود شریف دا۔ کوئی بیماری ہوئے، کوئی مسئلہ ہوئے، کوئی پریشانی ہوئے، تساں 11 مرتبہ درود پڑھ کے اللہ تو دعا مانگ کے دیکھو انشاءاللہ مسئلہ حل ہوتا ہے کہ نہیں ہوتا۔ یہ درود خود ایک وظیفہ ہے، درود خود ایک اللہ رب العزت کی طرف تحفہ ہے۔ اس واسطے درود یہ جتنا زیادہ پڑھو ازا فائدہ ہو سی۔ اگلا مسئلہ ہے درود دے سنن اللہ، اگلا مسئلہ کہ درود دے سنن اللہ۔ اتو مولوی آدم ہے کوئی مماتی بیٹھے میری تقریر جو کہ نکل ونجے، اسادے کوئی اگر دوسرے طبقے والا بیٹھے وہ باوے تے ساری گل سنے۔ پہلا مسئلہ تو یہ ہے کہ درود ایک دعا ہے، اور دعاواں نو سنن والا کون ہے؟ درود ہی تو نبی نال گل بھی نہیں، میں تھوڑے نال گل کرساں تساں سن سونا، میں جو تھڈو اللہ نال گل کراں ہاتھ چاہ کے تساں سن سو کہ اللہ سن سی، میں آکھاں دل وچ ہن دسو کون سن سی؟ اللہ سن سی۔ تے جس لے اساں درود پڑھ دے ہیں اللہم صلی علی محمد، دل وچ تسبیح کریں دے ہیں نا، دل وچ پڑھ دے ہیں تے درود وچ گل اللہ نال ہے تے درود نو سنن والا کون ہے؟ صرف اور صرف اللہ۔ تو اس واسطے میرا بھائی اے کچھ لوگ آدھے اتو سن دین، کوئی آدھے نہیں اتو سن دین، انہاں تے انہاں دے اندر 4 گھنٹے دا فرق ہے۔ ایک انہاں بریلوی طبقہ میرے بھائی کو بیٹھو ہوئے ناراض نہ ہوئے، لیکن دوسرے للڑ برادری ساری دیوبند سم 2 والی او سارے دوست انہاں جڑے او آدھے نہیں بھائی اتو سن دین مسجد نبوی چ۔ ہن اتو پاکستان چوں مدینے دا 4 گھنٹے دا سفر ہے جہاز دا، اے آدھن 4 گھنٹے دا سفر کرو اللہ دے نبی سنن لگ ویسے، او آدھن نہیں بھائی جدید دورے ہی تھائیں بہ کے پڑھو اللہ دے نبی سنن لگ ویسے۔ ہن فرق وچوں کتنا نکلا؟ 4 گھنٹے دا فرق نکلا ہی نا دوائیں پارٹیاں دے اندر۔ اساں آدھے ہیں میرا بھائی اتھے درود پڑھ بھاویں اتھے درود پڑھ، درود عبادت اور درود نو سنن والا کون ہے؟ صرف اور صرف اللہ۔ درود اس واسطے عبادت ہے اور اس عبادت نو سنن والی صرف اور صرف اللہ دی ذات ہے۔ ہن روزے دے اتے کھڑ کے درود پڑھ یا پاکستان وچ کھڑ کے درود پڑھ، دہائیں دروداں نو سنن والی ذات کس دیے؟ صرف اور صرف اللہ دیے۔ اور حضرت حسن ابن حسن، حضرت علی المرتضیٰ دے پوتے، انہاں دا نام بھی حسن ہے، پتر دا نام بھی حسن ہے، پوترے دا نام بھی حسن ہے۔ او آدھن میں ایک بندے نو ڈٹھے، وہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی قبر کو لاندائی، بار بار آندھے، میں اس کو پوچھے بھی تو کیوں آندھے؟ وہ آدھے سلمتو علی النبی صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے نبی دے درود سلام پڑھنا سے آندھا۔ فقالا، انہوں نے فرمایا اذا دخلت المسجد فسلم علی النبی، جس لئے مسجد داخل دیا کر تا درود اللہ دے نبی دے پڑھ چھوڑا کر۔ ثم قال، وقت فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لا تتخذوا بیتی عیدا وصلوا علی حیث ما کنتم فَإِنَّ صَلَاتَكُمْ تَبْلُغُنِي، فرمایا اللہ دے نبی دنیا جِ ڈس گیان، تساں دنیا دے اندر جتے مرضی درود پڑھ سو، تھوڑا درود میرے تک پہنچ سی، کیونکہ ہر بندہ دا مدینے نہیں جا سکتا۔ آج کل تا عمرے دا بھی 3 لاکھ خرچ ہے، حاج دا ویسے 12 لاکھ خرچ ہے، لیکن اللہ دے نبی نو اپنی امت دے غریباں دا بھی احساس آئی۔ آپ نے فرمایا میری امت دا کوئی غریب آدمی
گھر بہ کے درود پڑھے او بھی پہنچسی، اتھے آ کے پڑھے او بھی پہنچسی، اتھے آلے دا بھی سنسا کوئی نہ تے اتھے آلے دا بھی سنسا سنن والی گل کوئی نہیں۔ وقت اگے حضرت علی دے پوترے دی گل سنو تے تساں اپنے توسے والے دے پوترے دی گل بھی سنو۔ انہوں نے فرمایا ما انتم ومن بالاندلس الا سوا، فرمایا تو اللہ دے نبی دے روزے